باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ اس توں پہلے میں براڈ تے آیا جناب، اصل وچ میں اوہ براڈ خیال ٹی وی یوٹیوب چینل دے پلیٹ فارم توں آن کر بیٹھا، جیہدی وجہ نال جناب اوہدے تے کوئی، کیونکہ اوہ ان لسٹڈ ہویا ہویا، اوہ پبلک تے ہا کوئی نہ کہ اس تے لوگ آؤندے، اوہ ان لسٹڈ آہی براڈ، اس واسطے اس تے لوگ نہ آ سکے۔ محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ۔ کیا حال چال ہے؟ الحمدللہ جی محمد فیاض عطاری صاحب، امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ دوسرے نمبر تشریف فرما ہوئے نیں محمد ثقلین صاحب۔ دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ وعلیکم السلام بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے جناب ساڈا مان ودھایا۔ اللہ پاک سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ اگے میں براڈ تے آیا واں، لیکن خیال ٹی وی یوٹیوب چینل دی پلیٹ فارم توں میں آ گیا، مینوں پتہ نہ چلیا اور بعد وچ پتہ چلیا کہ اس تے مطلب ان لسٹڈ ہوئی ہوئی براڈ، اوہ لوگاں تیکر نہیں جا رہی ہے۔ اس واسطے تیسرے نمبر تے بھائی صاحب نماز کے ٹائم آ گئے ہو۔ جناب حافظ ناصر صاحب تشریف فرما ہو گئے نیں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ تہاڈے نال دعا سلام ہی صرف کرنا، نماز دے ٹائم انشاءاللہ تعالیٰ نکل آئے گا۔ جناب حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، بھائی صاحب نماز کے ٹائم آ گئے ہو۔ نماز the time انشاءاللہ تعالیٰ نکل آئے گا۔ محمد ثقلین صاحب، جی ہاں، کیا حال ہیں جناب؟ آج بہت لیٹ۔ ہاں جی، لیٹ جی، خیال ٹی وی یوٹیوب چینل واسطے میں ویڈیو بنانی ہے، اوہدے تے اپلوڈ کیتی، تسی ویکھ چکے ہووو گے کہ جناب کیہڑے اوہ ایسے برتن نیں جیہدے وچ کھانا کھاونا صحت واسطے ہانیکارک نہیں ہے، یعنی کہ صحت واسطے فائدے مند ہے۔ پتل دے برتن، کانسی دے برتن، لوہے دے برتن، یا کہ جیہڑے اج کل ایہہ پین چلے ہوئے نیں، ایہہ برتن۔ اچھا جناب، السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا۔ جی آیاں نوں۔ آپ نے خیال ٹی وی کی براڈ آن کی تھی؟ بالکل جی، خیال ٹی وی دی براڈ آن ہو گئی۔ وعلیکم السلام تمام احباب۔ حافظ ناصر صاحب فرما رہے ہیں، الحمدللہ۔ آج خیر تو ہے، آپ تھکے تھکے لگ رہے ہیں۔ جی تھکے تھکے، رمضان المبارک دا بابرکت مہینہ، نیند ایہدے وچ بہت زیادہ آندی جناب، اس واسطے۔ جی ہاں، جی ہاں، وہ برتن والا میں نے دیکھا ہے اور اس کو میں نے لائک سبسکرائب کر دیا۔ بالکل جناب، میں تہاڈے جیہڑے ویکھ رہیا سو تہاڈا میں جناب۔ میں ویکھ رہیا سو تہاڈا جناب، مینوں کامنٹ آیا پیا۔ بھائی محمد ثقلین صاحب، تہاڈا بے حد شکریہ۔ جی ہاں، بالکل جناب، تہاڈا کامنٹ آیا پیا سی۔ جی ہاں، میں خیال ٹی وی چینل کی ویڈیو دیکھ رہا ہوں۔ بے حد شکریہ جناب بھائی محمد ثقلین صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم۔ آج ہم نے آپ کے پرانے ولاگ دیکھے ہیں۔ اچھا، فیر اوہدے چ کی تہانوں سبق حاصل ہویا؟ پرانے ولاگ، خضر محسن صاحب والا تسی ولاگ ویکھیا، میں ویکھ رہیا سی بھئی تسی کیہڑا ولاگ ویکھ رہے ہو، جیہدے چ ظہیر صاحب ہے۔ بھائی صاحب کا رنگ پیلا ہو گیا ہے۔ جناب نہیں، رنگ پیلا کوئی نہیں ہو گیا، بیک گراؤنڈ پیلا دراصل اس واسطے شاید ہو سکدا ہے۔ بہت کمال کے ولاگ ہو گئے۔ بھائی صاحب، الیاس بھائی ہیں؟ بالکل جی، الیاس ہیں۔ میں تہاڈی گل کروا دینا براڈ توں۔ ہن اوہ کتے وی نہیں جاندے ہوندے اس واسطے کہ اتوں عید دا سیزن ہے اور اوہناں کپڑے کپڑے سیندے نیں تے گھر ہی ہے نیں۔ تہاڈی جیہڑی وی ہے، مطلب تہاڈا کوئی سنیہا ہے، میں اوہناں تک پہنچا دینا، تسی ضرور مینوں دس دیو۔ ابیات دے دو چار شعر پیش کرنے نیں، کیونکہ ہن زور نال لا کے نہیں پڑھیا جانا۔ تے ابیات دے دو چار شعر میں جناب تہانوں سنائنا واں۔ جتنے کہ احباب آ رہے ہو، جتنے کہ، تے براڈ نوں لائک کر دیو جناب، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا ہے۔ جتنے کہ لوگ میری براڈ تے تشریف فرما ہو، سارے براڈ نوں لائک کرو۔ اس توں علاوہ اپنا خیال ٹی وی یوٹیوب چینل، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ جی ہاں، میں یہ سوچ رہا تھا کہ پتہ نہیں میں ہی لیٹ تھا، میں کام پر چلا گیا تھا اور ابھی گھر آیا ہوں۔ اچھا جناب ثقلین بھائی، بالکل جی، ایسے طریقے ہویا کہ صبح اٹھ کے کوئی تھوڑی جہی مصروفیات ہوندی گھر دی، اوہ کرنی ہوندی، اس توں بعد خیال ٹی وی واسطے ویڈیو اپلوڈ کرنی ہوندی اور اس توں بعد پنجابی وسیب نوں ٹائم دینا ہوندا ہے اور سارا دن میرا سوشل میڈیا تے گزر جاندا ہے۔ کتے وی۔ میں صبح صبح گیا اپنے مربعے واسطے، تسی ولاگ ویکھ چکے ہو۔ مربعے گیا سی اور اوتھوں ولاگ بنا کے لیا، اپلوڈ کیتا، اور اس توں بعد خیال ٹی وی یوٹیوب چینل واسطے ویڈیو بناون لگ پیا۔ ٹوٹل ویئر ہے، ہائے، وعلیکم ہائے، ٹوٹل ویئر۔ جناب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ کیہڑی جگہ توں ضرور دس دینا، اپنا نام وی ضرور دسنا اور براڈ نوں لائک we کر دینا۔ محمد ثقلین صاحب آکھدے پئے نیں کہ چاچو پریتم کمبوج، چوہدری پریتم کمبوج سر، گھر آتے ہیں۔ اچھا جناب، جناب، اک دوست ساڈے نال نواں آیا جناب، ٹوٹل ویور دے نام توں۔ جناب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے ہو۔ کتھے رہندے ہو تسی؟ اسی جی پاکستان، پنجاب، ضلع ساہیوال دے نال اک چھوٹا جیہا پنڈ ہے، اوتھوں دے رہائشی ہیں۔ تسی کیہڑی جگہ تے ہو؟ اریان فرام آزاد کشمیر۔ تسی آزاد کشمیر توں، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، اسی پنجاب، پاکستان، منٹگمری ساہیوال دے نال اک چھوٹا جیہا گاؤں، اوتھوں دے اسی رہائشی ہیں۔ آپ کو کہتا ہے کہ فیضان کے سوٹ پہ کڑھائی کروانی ہے بہت اچھی، اس کی منگنی ہے عید پہ۔ حافظ ناصر صاحب، میں تہاڈا پیغام انہاں نوں دے دینا بالکل۔ فیاض عطاری صاحب، کمالاں، بھائی صاحب پریتم کمبوج کی میسج سنا۔ میسج سنا جی، سنیا۔ دل توں روندا پیا یار بیچارہ پریتم کمبوج کہ آپ کہاں رہتے ہیں، پوچھ رہا ہے۔ میں جی ساہیوال منٹگمری چ رہنا اور اک چھوٹا جیہا پنڈ ہے اوہدے نال، اس دے وچ۔ آزاد کشمیر توں جناب ساڈے نال آئے نیں فیضان صاحب، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں، تہاڈا خیر مقدم کرنے آں جناب۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اچھا جناب، پریتم کمبوج تے روندا پیا جناب۔ آ بند کر۔ اوہ کیوں روئی جاندا، مینوں اوہدی سمجھ نہیں آندی پئی۔ شعراں دے وچ اوہ اوہدے تے پٹاک آن تے روئی جاندا۔ یاد اے مینوں پہلے تینوں ملنا اے، جد وی اپنی ذات چوں باہر آیا میں۔ اوہ جناب بڑا پٹی جاندا۔ اچھا جناب، زیادہ لوگ آن، لائک تھوڑے نیں، ایہدی کی وجہ جناب؟ لائک تے کر دیو، لائک کرن نال نا براڈ زیادہ لوکاں تیکر چلی جائے گی، تے لائک کر دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب، جتھے کوئی پچھدا نہیں تعبیراں نوں، جھلا اوتھے سفنے ویچن آیا ہے۔ بھائی صاحب، پیارا سا غصہ نہ کرو، پیار سے غصہ نہ کرو۔ او نہیں نہیں جناب، غصہ نہیں۔ او میں بچے مڑ اسے طریقے جدوں تنگ کردے نیں، تھوڑا تھوڑا کرنا پوندا۔ اچھا، حافظ ناصر دل والا۔ اج بھٹی برادران پتہ نہیں کتھے نیں، عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب اور دیگر جتنے کہ وی، بہرحال انہاں تک براڈ ان شاء اللہ تعالیٰ پہنچے گی، بعد وچ ویکھن گے۔ اور اوہ چلو آکھن جوگے اسی ہیں بھئی اسی تہانوں جناب یاد کردے رہ گئے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ خیال ٹی وی یوٹیوب چینل دے اُتے ویڈیو اپلوڈ کیتی، حافظ ضرور ویکھ لویں یار اوہنوں، اور تہانوں پتہ چل جاسی کہ کیہڑے کیہڑے بھانڈے چنگے ہوندے ہن جیہڑے ساڈے وقتاں چ۔ شوکت صدیقی صاحب خطاب نفاذ آ جاندے نیں جناب۔ راتی اک انوکھی چوری ہوئی اے، کونڈی ڈنڈا لے گئے چور ملنگاں دا، اور ایتھے کئی شوقین تماشا ویکھن دے اپنا آپ تماشا بندے ویکھے نیں۔ ایہہ محبتاں سچیاں نیں۔ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا، پنج لوک نیں، لائک دو نیں، ایہہ کی مسئلہ ہے؟ لائک کر دیو یار، باقی لوک وی جلدی۔ کیا ہے، روزہ لگ رہا ہے؟ نہیں نہیں جی، کوئی نہیں جی، کوئی نہیں، کوئی نہیں، روزہ کوئی وی نہیں لگ رہیا۔ روزہ کس پاروں لگنا؟ میرے پہلے والے لائک کا جواب دو۔ ہم نے لائک کر دیا جی۔ فیاض عطاری صاحب، بہت شکریہ۔ کیہڑے والے لائک the جواب دے حافظ؟ کیہڑے لائک the جواب منگنا ہے توں؟ اچھا جناب، اپنی ساری عمر کھپائی بیٹھے آں، سفنے تے سوچاں دا رپھڑ نہیں مکیا۔ نمازاں کتنی پڑھنی؟ نماز نہیں پڑھنی؟ نماز پڑھنی ہے جناب، کیوں نہیں نماز پڑھنی؟ اور تسی، میں وی آیا تے اس واسطے سی کہ میں لوکاں نوں دس دیواں آ کے، کوئی زیادہ توں زیادہ میں 10 توں 20 منٹ بیٹھ جاواں گا براڈ تے، اور اس توں بعد فیر نماز دا وقت، تے نماز توں فوری بعد اسی آ جاواں گے، مغرب تیکر فیر چلدے رہواں گے۔ کیوں جی؟ فیر مغرب تیکر جناب اسی براڈ تے آن ہی رہواں گے نماز توں بعد، ان شاء اللہ تعالیٰ۔ تے میں تے آیا سی، میں کہ صبح وی نہیں آ سکیا میں براڈ تے۔ خیال ٹی وی یوٹیوب چینل دی ویڈیو بنیندا رہیا اور اس توں علاوہ اک وی لاگ اپلوڈ کیتا سی مربعے جا کے، حافظ نے شاید ویکھیا اے کہ خبر نہیں ویکھیا، ثقلین بھائی نے تے ویکھیا اے۔ کمنٹ آیا پیا سی۔ آپ نے لائک کر دیا جی؟ لائک، سارے لوگ لائک کر دیو۔ ثقلین صاحب، تسی لائک کرو نا، ڈن کرو۔ حافظ صاحب لائک کرو، فیاض تاری لائک، تن ہو جان گے۔ اور چوتھا بیلی آیا سی فیضان، چلا گیا میرا خیال اے۔ اپنی ساری عمر کھپائی بیٹھے آں، سفنے تے سوچاں دا رپھڑ نہیں مکیا۔ کوئی انہونی ہوئی نہیں جے گلشن وچ۔ ہم نے آتے ہی لائک کر دیا۔ تے ثقلین صاحب، بے حد شکریہ تہاڈا۔ کمالاں، ایہہ پتہ نہیں یوٹیوب میرے نال کرو کی اے تے کیہڑے پاسے مینوں لاؤ اے۔ اس تے جی میں ورک کردے نوں نا کافی سال ہو گئے نیں۔ اج میں اپنیاں پچھلیاں پرانیاں ویڈیو کھول کے ویکھیاں نیں نا، تے مینوں پتہ چلیا کہ یار، میں تاں سارا وڈا ہو گیا ایہناں چواں سالاں دے وچ ہی۔ اوسے تے ایڈو بالکل جی ہولا۔ پریتم کمبوج آیا جناب، سردار پریتم کمبوج چڑھدے پنجاب توں جناب آیا اے، بڑکاں ماردا ہویا۔ او آ گیا جی پریتم کمبوج۔ پریتم کمبوج جی، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں آکھاں۔ بڑی تہاڈی شاعری سنی اے، حافظ ناصر نے مینوں بھیجیا سی، تہاڈا کمنٹ بھیجیا تے بڑا یار توں تاں دکھی ہو رہیا ایں اوہدے وچ، تاں توں بڑا دکھی ہو رہیا ایں۔ 4 سال کی پرانی ویڈیو ہے، 4 سال دے وچ جناب میں صاحب بڈھا ہو گیا۔ پریتم کمبوج، بڑا رو رہیا تے یار مینوں بڑا ترس آوندا پیا تیرے تے، وی کیوں اتنا روئی جاندا اے۔ ٹشو پیپر کول لے لیا کر روون توں پہلے، چنگا ہوندا اے۔ کوئی انہونی ہوئی نہیں جے گلشن وچ، وا کیوں ڈکو ڈولے کھاندی پھردی اے۔ ہائے پریتم کمبوج، حافظ ناصر صاحب آکھدے پئے، Pritam Kamboj, you are welcome to abroad and your friends Salman Chaudhry. ہائے ہائے ہائے، توں اوہناں دے زخماں اتے نا حافظ لون سٹدا رہیا کر، بس لون۔ اگے ویکھدا تے پیا وی پریتم کمبوج دسکارے بھر بھر کے روندا پیا تے نال گاؤندا پیا، تے توں جناب اتے مزید ہن لون سٹسیں تے ایندا فیر توں کیوں اینوں روانا ای؟ مڑ آکھنا مینوں رواندی اے۔ اچھا، میری طرف سے سب پنجابیوں کو رام رام جی۔ وعلیکم السلام پریتم کمبوج جی، تسی براڈ تے آئے، نماز دا وقت وی ہون والا اے، تے اس توں بعد اسی انشاءاللہ تعالیٰ ایہی آ براڈ، تسی مینوں مربعے، میں نماز پڑھ کے پراں مربعے چلے جانا، روزے کھلدیاں تیکر فیر میں مربعے ہی ہاں۔ ترس نہ کرو بھائی صاحب، علاج بتاؤ۔ علاج جی میرے کول ایہدا کوئی نہیں۔ ایہہ نا جی لا علاج مرض اے۔ ست سری اکال، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، ست سری اکال۔ جناب، علاج ایہدا میرے کول کوئی نہیں اے، دعا کر سکنے آں کہ اللہ صبر دیوے۔ السلام علیکم سب بھائیوں کو۔ شوکت صاحب آئے نیں جناب۔ اج شوکت صاحب، میں نا لاوارث معصوم چوک مربعے چوں آ رہیا سی تے واپسی تے نا مینوں غلام ٹکر گیا۔ اوہدا میں اک ولاگ بنایا، شام نوں میں اپلوڈ کرنا اے۔ جناب، اوہنوں کوئی پتہ نہیں اے کہ میں اوہدی ویڈیو بنا رہیا۔ اوہ دس رہیا مینوں آدی حال حقیقت تے سائیکلاں، وی سائیکل گنے نیں کہ موٹر سائیکلاں گنیاں۔ ولاگ میں تاں بنا لیا، میں اپلوڈ کراں گا۔ سانجھا پنجاب والوں کے ساتھ ست سری اکال۔ جناب محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، علاج میرے کول ایہدا، بے لا علاج مرض لوا بیٹھا دراصل پریتم کمبوج حافظ جی۔ ایندا ہن کی اسی علاج کردے آں؟ تے مرہماں اتے کم از کم تسی نمک نہ لاؤ، علاج آپے ویلے دے نال ہوندا جائے گا۔ صحیح حافظ جی۔ اچھا، حافظ جناب میرے لئی سینڈ کیتا تہاڈا جیہڑا تسی اک گا رہے سی، بڑی دکھی انداز دے نال گا رہے سی۔ نماز دا وقت ہو گیا، نماز توں فوری بعد میں لوٹ کے اج آ رہیا۔ تسی کتھے وی جانا، نماز توں فوری بعد لوٹ کے آؤنے آں تے آپاں گل بات کرنے آں۔ میں بیٹری چارج تے لا کے نماز پڑھ کے فوری آ رہیا، فیر مربعے بیٹھ کے گل بات کرنے آں جی، بیر دے تھلے۔ اجازت۔